بیگم، آؤ۔ یہ کیا ہے؟ یہ ہماری جو ہے نا، وہ گاں ہے۔ یہ ہمارے، یعنی کہ ڈنگر ہوتے ہیں، ڈنگر، جانور۔ یہ اپنا گھر ہے۔ یہ ہمارا گھر ہے؟ یہ کیسا گھر ہے؟ او جانو، اصل تے توں کراچی چوں آئی ہے، پہلی دفعہ آپ آئی ہو نا۔ مجھے ڈر لگ رہا ہے ان سے۔ تہانوں نہیں پتا، تم شہر کی ہو نا، تو آپ کو نہیں پتا۔ تم کراچی سے آئی ہو نا۔ دیکھو، ہماری جب شادی ہوئی ہے، میں نے تمہیں دسا نہیں تھا کہ ہمارا جیہڑا گھر ہے، وہ وستی وچ ہے، اتھے ہماری زمینیں ہیں، اپنے پیو ڈاڈے کا رقبہ ہے۔ آ تینوں اندر لے چلاں، تم ڈرو نا، یہ تمہارا آپ دا ہی گھر ہے۔ یہ کیسا گھر ہے؟ مجھے تو بالکل بھی پسند نہیں ہے یہ۔ اصل تم نے اتھے وڈیاں وڈیاں فلیٹاں ڈٹھیاں ہیں نا کراچی میں۔ ہاں، ہمارے گھر کا تو تمہیں پتہ ہے کتنا بڑا گھر ہے، بنگلہ ہے ہمارے پاس تو۔ او بنگلہ تو ہے، او اتلا ہے نا، اتھے ڈبل سٹوری ہے۔ اتھے وہ جیہے گھر نہیں ہوتے، اتھے ہوتے ہیں کوٹھے۔ تم آ جاؤ، ہم اپنے گھر چلتے ہیں۔ سمجھ نہیں آندی پئی۔ ایہہ کمینے نوں 9 مہینے ہو گئے، نہ کوئی کال، نہ او آون دا ناں پیا لیندا۔ میں اپنی زبان دے بیٹھا تے چھوہر دی شادی کرنی آہی تے پتہ نہیں پیا لگدا، پتہ نہیں کداں آسی، پتہ نہیں کداں آسی۔ نہیں، یہ تو میرا گھر نہیں ہے۔ اوئے، ایہو اپنا گھر ہے، تمہیں پتہ کائنی۔ وہاں تمہارے ہوندے ہیں نا فلیٹ، یہ بستی ہے۔ ابا! اصل پہ پتہ گال کیا ہے؟ جیلے میں چھوٹا جیہا تھا نا، میری امی فوت ہو گئی تھی، ول میرے پیو نے مجھے ماں تے پیو بن کے پالا ہے۔ ابا! مجھے نا یہ والا گاؤں بالکل بھی پسند نہیں آ رہا، میں یہاں پہ کیسے ایڈجسٹمنٹ کروں گی؟ او ایڈجسٹمنٹ کے شے ہوندی ہے، کے بلا ہوندی ہے، اتنا وڈا ہمارا ویہڑا ہے۔ تم پریشان نہ تھیو، یہاں کی جو بستی کی جو ذالیں ہیں نا، ان کے ساتھ میں تمہاری گپ شپ لواؤں گا۔ اب یہ ذالی کیا ہوتا ہے؟ او جیویں تو سوانی ہے، ایویں ہم سوانیوں کو ذالی کہتے ہیں۔ وائف۔ او پتہ نہیں کیہڑی مائف، کی چاہیے۔ ابا! ابا ہمارا جیہڑا ہے نا، بڑا شریف ہے۔ ابے کا بستی اچ پوری میں نام ہے۔ ابا پنچایتاں دے فیصلے مکاتا ہے۔ ابا! آواز میرے پتر دی آئی ہے، آ نہیں گیا؟ ہاں؟ ایہہ نال کے چمک جئی دے۔ بڈھے دیکھو، ہمارے پیو آ رہے ہیں۔ یہ ہمارے پیو ہے، کوئی لکڑ کا باندر نہیں ہے۔ ابا! لکھ لعنت ہے، تینوں اتنا ٹائم ہو گیا ہے، توں نہیں آیا۔ میں زبان دتی ہوئی آہی، میں تیری شادی کراونی ہے، تے ایہہ کون ہے؟ Hello daddy. ہائے، کیہڑا ٹیڈی؟ او پتہ ہے کوئی ادب دا لفظ ہوسی، ہن مینوں پتہ ہے، میں پڑھا لکھا۔ سدھیا اتھے کتے میں بنگلے تے کم کرنا وی نا، ہاں۔ نال آہی فلیٹ۔ اچھا۔ ایندی میری عشق معشوقی چلی ہے، ول میں شادی تے کیتی ہے، میں کہیا ابے نوں ونج تے خوشخبری سناساں۔ ایہہ خوشخبری ہے؟ ہاں۔ کہ بربادی ہے؟ او تیری بیماری پوے۔ میں جیہڑی زبان دتی ہوئی، سکی پتریر تینوں لے کے دیندا پیا ہوں، جیندی ساڈی زبان تے رلدی آہی۔ ایہہ پتہ نہیں مینوں ٹیڈی بنا کے، میں ٹیڈی پٹھورا۔ ایہہ تہانوں ابے کی گال کی سمجھ تاں نہیں آندیاں پئیاں نا؟ نہیں۔ شکر ہے نہیں آندیاں پئیاں۔ اوئے ابا، ایہہ تیری نونہہ ہے، نونہہ۔ اوہو، میرے ناخن، ناخن، اچھا، تمہارے ناخن کو کیا ہوا ہے؟ اور ناخن نہیں، میری تم سوانی ہو، اس کی بات کیا لگی اردو میں چ؟ بہو، بہو۔ ہاں، بہو، بہو، بہو۔ کیہڑی بہو یار؟ کائے بانا اتھے تے کئی بہو؟ میں بہو توں کرے تے بہو۔ اوئے ابا، مینوں لگدا ہے کہ نہیں نونہہ نوں آہدے نے۔ توں بس چپ کر ون۔ وستی، اج توڑی کہیں وستی اچ کراچی دی رن لے تے کوئی آیا ہے؟ تیرا پتر لے تے آیا چمکیلا۔ تو مکالا ملیا، تو مکالا ملیا۔ ٹھیک ہے، جیویں ٹھیک ہے تینوں لگے، مینوں ٹھیک ہے۔ اوئے ابا، نہ کر، چمکیلے دا وستی اچ ہن ناں بن گیا ہے۔ یہ ڈیڈی کو کیا ہوا؟ پریشان لگ رہے ہیں مجھے کافی۔ نہیں، ابو آہدا پیا ہے کہ تم اس کو بلاؤ، میں اس کے لیے کچھ کھاون دی چیز لے آتا ہوں۔ او اچھا، ہاں۔ نائس۔ ہیں، نائی تے کہیں نہیں ہوندے اپنے کول وستی اچ، اتھے حمام تے وینا پوندا ہے۔ نائیاں دے نال اپنی اولگ ہوتی ہے۔ وہ آتے ہیں 8 ڈینہاں بعد۔ اوہ مائی گاڈ، میں نے کہا نائس، آپ کے پاپا اچھے ہیں۔ پاپا ہن میں کتھوں لے آواں ہن پاپا؟ پوری وستی وچ تم نے ڈٹھی ہے کہ نہیں دکان؟ وہاں ونجنا پوتا ہے شہر میلسی میں، اتھوں پاپا ملتا ہے بیکری توں۔ ہن تم اتھے بہو، میں اپنے بیلیوں کو مل کے آندا ہوں۔ یہ کیا ہوتا ہے؟ او بیلی دا تینوں نہیں پتا؟ چھوٹے چھوٹے نال کھیڈنا، گولیاں، ٹک پل، ان کو میں مل کر ہنے آ رہا ہوں۔ فرینڈز کہتے ہیں۔ اچھا سنو، مجھے نا بھوک لگ رہی ہے، میرے لیے نا پیزا بھی لے آنا وہاں سے۔ ہن ایہہ کیہی بلا نویں کڈھ گھتی اے؟ ہن کتھوں لے آواں میں ایہہ چیز؟ ایہہ کریانے توں ملدی اے؟ یہ کہاں تو ملتی ہے؟ اچھا تم جاؤ، جاؤ۔ ٹھیک ہے، تم ہن یہ تمہارا آپ دا ہی گھر ہے، ٹھیک ہے؟ میں آ رہا ہوں اپنے بیلیوں کو مل کر۔ کیا ہے یہ سب؟ مجھے تو سب پاگل لگ رہے ہیں۔ اوئے اوئے اوئے۔ اوئے اوئے اوئے۔ ماما۔ ارے امی۔ ماما۔ کیا؟ ماما۔ کیا؟ ماما۔ کس سے ملنا ہے؟ ماما۔ مجھے تو لگتا ہے یہ پاگل ہے کوئی۔ کوئی ہے؟ مجھے بچاؤ۔ کوئی ہے؟ ڈیڈی۔ ماما۔ ماما۔ ادھر ہی رکو، ادھر ہی رکو۔ ماما۔ او پاگل ہو کیا ہے تم؟ رکو ادھر ہی۔ میں تمہیں بڑے پیار سے سمجھا رہی تھی، مجھے لگتا تمہیں سمجھ نہیں آئے گی۔ اب تمہیں بتاتی ہوں۔ آؤ ادھر آؤ۔ کہاں آ گئی ہوں پاگل خانے میں؟ مجھے تو کوئی سمجھ نہیں آ رہی یہاں پہ۔ اللہ بچائے مجھے ان سب سے۔ او پترو، ہک ساڈے علاقے دا رواج اے بھائی، سر تے کپڑا کر، آ اتے بوچھن کر۔ اوہ، اچھا، اچھا۔ دوآ اے دس میرا پتر۔ جی ڈیڈی۔ کوئی گن، او کیا ڈیڈی؟ گن پکا لینی اے کوئی آٹا یا سبزی یا بھاجی، روٹی؟ نو، مجھے ایسے کام کرنے نہیں آتے۔ آپ کو آتے ہیں؟ او میں تاں اگے مر گیا ایہو گن پکا پکا کے۔ میں آہدا میں ادھر رشتہ ہو جاوے آ، تاں کہ گنڑ پکاون والی آ جاوے۔ ایہدی مینوں سمجھ ہی نہیں پئی آندی۔ اچھا پاپا، وہ مجھے نا ٹوائلٹ جانا ہے۔ ارے اوئے، کیا ٹوائلٹ اے؟ او سانوں کیا پتہ کدائیں پورا پرا پیو بنائی تے ٹوائلٹ۔ نہیں، آپ مجھے نا غلط سمجھ رہے ہیں، میں نے ٹوائلٹ جانا ہے۔ او میرا پتر، ہو سکدا اے تیرے جیہڑا گھر والا اے، او ٹوائلٹ جے اوہدے بوجھے چ ہووے۔ اوہ مائی گاڈ ڈیڈی، آپ کو سمجھ کیوں نہیں آ رہی؟ وہ ٹوائلٹ ہے، کوئی ماچس نہیں ہے جو اس کی پاکٹ میں ہوگی۔ تے موڑی تھائی کدائیں ویکھ، کدائیں پیو سی سرانے دے ہیٹھ یا اورا پرا کدائیں ویکھو۔ مینوں کیا پتہ، میں تاں چایا نہیں میرے پتر، میں نہ چور، نہ ایہو جیہا بندہ۔ وہ اٹھانے والی چیز نہیں ہے، مجھے ٹوائلٹ جانا ہے، ٹوائلٹ۔ سمجھ نہیں پیندی اوئے آلیو، او کیہی مصیبت ساڈے گھر آ گئی اوئے۔ اوئے بابا، تو کیا رولا پائی کھڑا ہے؟ اوئے، اتاں ہتھ کر۔ کے؟ تیری جیب وچ تے کوئی نہیں ٹوائلٹ۔ کے بلا ہے، چپ تاں کر کھڑو۔ تو ہی میری رن دے پچھوں پیا کھڑا ہے۔ نہیں وی کرے نا میں تیری پتریر نال شادی۔ کیا گال کیا ہے؟ مجھے تو کوئی سمجھ نہیں آ رہی، میں تو پاگل ہو جاؤں گی یہاں پہ۔ میں نے ایک سمپل سا کوسچن کیا ہے، میں نے کہا مجھے ٹوائلٹ جانا ہے، تم بتا دو ٹوائلٹ کہاں پہ ہے؟ میں اتنے دن بعد گھر آیا ہوں، مجھے نہیں پتا، ایڈے کرائے پیا ہوگا، تم اندر آ کے دیکھ گھنو کہ کتھے پڑا ہے۔ روم میں ٹوائلٹ نہیں ہوتا، پاگل۔ اوئے، اگاولے پچھاولے ویکھو، کدائیں دی کوئی ایسی شے جیہڑی گم ہو گئی ہے، کدائیں نہ کدائیں پیو بنا، او سنیا لبھ جاونا۔ اب مجھے کیا پتا، آپ لوگوں کا گھر ہے، آپ کو پتا ہوگا۔ او، چلو ہم لبھیتے ہیں، کہاں بھی ہے، ہم لبھیتے ہیں۔ ٹوائلٹ ہائی تہاڈا یا ساڈا ہے تے دس۔ اوئے ابا، اے تے چا اندر چل لبھوں۔ او چل تے سہی۔ کیسے مینٹل لوگ ہیں، اپنے گھر میں ٹوائلٹ کو ڈھونڈ رہے ہیں۔ چمکیلا کتھے ہے؟ کیا؟ چمکیلا۔ اچھا، شاید اس کو پتا ہوگا، مجھے لگتا ہے سمجھدار ہے۔ اچھا، مجھے یہ بتاؤ، ٹوائلٹ کہاں پہ ہے ان کے گھر میں؟ وہ کیا ہوتا ہے؟ سبھی ایک جیسے ہی ہو، مجھے نہیں پتا کسی کا۔ کچھ تو پتا ہوگا، ان کے گھر آتے ہو پہلے؟ نہیں۔ ہاں، شکیلا ہے۔ جی ہاں۔ کئی بلا دا مارا ہے، تو ہی آ گیا ساڈے گھر، مرے 150 پیسے تینوں کوئی بچ گیا میں۔ ٹوائلٹ مل گیا؟ ٹوائلٹ میں تو ہاں، مل گیا ٹوائلٹ۔ کتھے؟ مل گیا؟ کہاں؟ او لعنتا، تینوں اساں گول گول کے، اے ٹوائلٹ ہے میرا پتر، آ۔ اے نہیں۔ یہ نہیں ہے۔ اوئے، اک منٹ، اوئے، گل سن میری۔ جی۔ او راہ کڈھ نہیں۔ جی ہاں۔ او کراچی نیلم کالونی کافی رہی ہے، میں تے اتھے رہی آں 10 ڈینہہ۔ تے ایندے نال میں شادی کر تے اتھے آ گیا۔ جی ہاں۔ میں راہ کڈھ نوں سڈ آویں نا، پتہ ہے اونوں کوئی پتہ ہووے۔ ہاں، اس توں پچھاں، ونج اونوں سڈ آ، ونج اونوں سڈ آ۔ تے توں نا منہ نہ کریں۔ اوئے ابا۔ Toilet, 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 toilet. اوئے ابا، ہولے بول، او کیہڑی بنگلہ دیش گئی بیٹھی ہے، نیڑے بیٹھی ہے، او پڑھی لکھی ہے، مار تے مینوں پڑھاویں آ۔ تو پھسا جا۔ چلو۔ خیر تے نے، کیا ہے؟ او کیا مسئلہ ہے؟ اوئے آ یار، بڑا رولا پیا کھڑا ساڈے گھر۔ ایتھے بہویں نا۔ راکٹ۔ کوئی بقایا نہیں دے گیا، کیا رولا؟ او بقایا نہیں دے گیا، گل تاں سن۔ کہاں پہ ہے راکٹ؟ کہاں پہ ہے؟ مجھے دکھاؤ۔ او میرا بھرا ہے، بچپن دا یار ہے، یہ میرا بیلی ہے۔ فرینڈز۔ ہاں، وہ کئی بلا ہے، وہ ہے یہ۔ میں بھی اردو جانتا ہوں، ہاں۔ آپ کے فرینڈ۔ او میرا پتر، گل سن، ساڈے گھر گھوڑا مچیا کھلا تے تماشے توں تماشا بنیا کھلا۔ اچھا، پتہ ہے کیا ہے؟ ٹوائلٹ، ٹوائلٹ ہوندی۔ یار، آپ ان کو بولنے دیں۔ یار، گل سن میری، اے نیلم کالونی دے وچ، کراچی میں جو نیلم کالونی ہے، ہاں، ہاں۔ تے یہ اتھے گتے چگتا تھا، اس کو ہر چیز کا پتہ ہے۔ ہن ہم تیرے توں، اوئے بھائیا، 3 گھنٹہ ہو گیا ہے۔ بھرجائی تیری آہدی ہے ٹوائلٹ کتھے؟ ہن میرا پیو تے میں، اساں پورا گھر چھان ماریا ہے۔ نہیں پیا لبھدا۔ سانوں ٹوائلٹ لبھدا نہیں۔ کئی بلا ہے۔ دیکھیے، آپ پلیز ان کو سمجھائیں، مجھے ایمرجنسی ہے، مجھے ٹوائلٹ جانا ہے۔ بی بی، میں آپ کی بات سمجھ رہا ہوں، مجھے سمجھ آ رہی ہے۔ ایمرجنسی مریض ہوندا تے مڑ 112 توں منگاؤ۔ آپ کا یہ مسئلہ حل کرتا ہوں۔ یہ جاہل لوگ ہیں، how sweet. انہیں کیا پتا یہ ٹوائلٹ کیا ہوتا ہے۔ ٹوائلٹ، مرو۔ او جاہل ہووے تاں تینوں ہووے۔ تمیز نال بول توں ہی۔ او مرو، او مرو۔ اچھا، آپ ادھر ان کے ساتھ کیسے آ گئی، ان جاہلوں کے ساتھ؟ یہ میرے ہسبینڈ ہیں، میں نے ان کے ساتھ شادی کی ہے۔ شادی کیتی ہے۔ مکالا ملیا نے جی، شادی کے کیتی؟ او تیرے تے ملی وے۔ اچھا، اے میرا پترو، ابا، اے ٹوائلٹ آہدے بیٹھے، لیٹرین نہیں ہوندی؟ ہاں۔ او جتھے آپ بہہ کے یعنی کہ شی کرینے۔ ہاں۔ او پچھدی بیٹھی ہے مرو۔ ہیں؟ ہاں۔